حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے گاؤں علی پور دے اندر ایک مجذوب ایک درویش رہتا سی. آپ نے اکثر کھیل دیا نا بچیاں نے کھیل دیا ہونا تے آپ نے مجذوب کل بیٹھے رہنا تے آپ دے ہم عمر بچیاں نے پوچھنا جماعت علی تو بھی بچہ ہے ساڑے نہ کھیل دا کیوں نہیں. مجذوب کل جا کے ایک دن بیٹھے بڑی طویل گفتگو کر دے رہے. وہ مجذوب دا عالم سی کسی نال بولدا نہیں سی. ہاں کدے بھوک لگنی نا تے انہیں علی پور سیدہ آبادی دے اندر آنا تے کسی دے دروازے دے سامنے کھلو جانا. لوگا سمجھنے انہوں بھوک لگی کھانا دے دینا انہیں پھر بستی تو باہر چلے جانا. ایک دن پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ اپنے بچپن دے اندر مجذوب دے کول بہ گئے. بڑی دیر گلا کردے رہے. بچے کہندے نے سانو خوف آیا اے علی پر سیداں دا تاجدار سیداں دا بچہ ہے اے مجذوب کول جا کے کیڑیاں گلاں پیا کردا ہے. حضرت پیر جماعت علی شاہ صاحب ثانی لسانی جد اٹھ کے مجذوب کول آئے تے بچیاں پوچھے جماعت علی کی پیا گلاں کردا سے. آپ نے فرمایا اے خاصاں دیاں گلاں نے آما اگے نہیں کری دی. اے خاصاں دیاں گلاں آما اگے نہیں کری دیاں. او مجذوب اس تو بعد علی پور سیداں دی زمین تو چلا گیا. میاں صاحب فرماتے نے خاصاں دی گل اے آما اگے نہیں مناسب کرنی. مٹھی کھیر پکا محمد تے کتیاں اگے ترنی. میاں صاحب فرماتے ہیں جی میں مٹھی کھیر پکا کے تے کتے اگے دھر دئیے تے کتا کھیر کھا لوے تے انہوں کی پتا میں کھیر کھا دیئے انہوں کا دی قدر ہے. آپ فرماتے ہیں انجی خاصاں دی گل آم آگے کر دئیے. انہوں نے بھی قدر نہیں ہوں دی کہ کدی گل کدے سامنے کر دیتی ہے. تو سخندہ ایک بھی بہت بڑا اصول ہے کہ گل کرن تو پہلے سوچ لو میں کرن کے دے نال لگا اس گل دا اہل بھی ہے کہ نہیں. گرامی قدر حضرات حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جدو جوان ہوئے نا اکثر اولیاء اللہ دے نظارات یا ولیاں دی بارگاہ چ حاضری دیندے رہندے سن. ایک اللہ دے ولی سن انہاں دا نام سی حضرت مرزا سکندر بیگ رحمت اللہ علیہ. انہاں دی بارگاہ اکثر جانا. حضرت میاں سکندر بیگ نے کہنا جماعت علی تو بیعت کیوں نہیں کردا کسی ولی دا مرید کیوں نہیں ہوندا. آپ نے عرض کرنی حضور میں تے جتھے جانا مینوں دکانداریاں نظر آندیاں نے کوئی ولی نظر نہیں آوندا. تے حضرت میاں سکندر بیگ فرمان لگے ہٹی وچ کچھ ہوے تے دکان بھی پھر ہی چلدی ہے. اولا بولو تانوں نظر نہ لگ جائے کہ ہٹی تے دکان چ کچھ ہوے تے دکان بھی پھر ہی چلدی ہے. تے جو دکان چ سودا ہی نہ ہوے تے دکان کیویں چل سکدی ہے. میاں صاحب نے فرمایا نا کہ جو کچھ ہٹی دے وچ ہوے سو کڈنا بنجارے ایک بنجارے موتی ویچن ایک من کے کج کارے. بھئی دکان وچ جڑا سودا ہوے فقیر نے اوہی دینا ہوندا نا دکاندار نے. حضرت میاں سکندر بیگ دی گل آپ دے دل تے لگی کہ آپ فرماتے ہیں کہ واقعی دکان چ کچھ سودا ہوے تے پھر ہی دکانداری چلدی ہے. ہن ولی دی پہچان تے ولی دی بارگاہ دا مقبول کرنے واسطے آپ ولیاں دی بارگاہ چ حاضریاں دے رہے. آپ نو پتہ چلیا کہ پسرور دے قریب تے ناروال دے درمیان ایک علاقہ ٹپیالہ دوست محمد اوتھے ایک اللہ دے ولی تشریف لے آئے نے تے آپ چورا شریف دے تاجدار نے فقر محمدی دا شہنشاہ آل رسول نصر رسول خون بطول حضرت پیر سید بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ گیلانی رحمت اللہ علیہ تشریف لے آئے نے. آپ جلدی جلدی ٹپیالہ گئے. پتہ چلے کہ بابا جی سرکار آئے سن مگر دھمتھل وزیر آباد دے قریب دھمتھل گاؤں اتھے چلے گئے. حضرت پیر جماعت علی شاہ صاحب ٹوڑے ٹوڑے تے دھمتھل چلے گئے. دھمتھل پہنچے تے پتہ لگے بابا جی آئے سن مگر سیالکوٹ واپس چلے گئے نے. آپ ٹوڑے ٹوڑے سیالکوٹ تشریف لے آئے. اتھے ایک مرید دے گھر حضرت بابا جی سرکار نال ملاقات ہوئی. پہلی نگاہ جدو بابا جی سرکار دے چہرے تے پئی نا پیر جماعت علی شاہ بیٹھ کے آکھیا پیر ہوئے تے ایویں دا ہوئے. کہ بابا جی سرکار رحمت اللہ علیہ جی دے تے ایک نگاہ فرما دیندے سن نا وہ یار بر صغیر دیاں 72 گدیاں دا پیر ہوئے جدی ایک نگاہ دے نال کوئی آلو مہار شریف دا تاجدار حضرت پیر چنن شاہ آلو مہاروی بن جائے, کوئی حضرت خواجہ عبدالکریم اور راول پنڈی عیدگاہ دا تاجدار بن جائے,
کوئی پیر جماعت علی شاہ محدث علی پوری بن جائے، کوئی پیر جماعت علی شاہ سبسانی لاسانی بن جائے، کوئی بابلی شریف دا تاجدار بن جائے۔ میں کدا تذکرہ کرا 72 گدیاں دا پیر خانہ، ایک کوئی نگاہ کی تھی بابا جی سرکار نے تے دل لٹ کے نال لے گئے، دل لٹ کے نال لے گئے، قدمہ چ سر رکھیا تے عرض کی تھی حضور میں مرید بناؤ، بیعت فرماؤ۔ بابا جی سرکار نے بیعت کیتا تے فرما پتر چورا شریف ملن واسطے، شاہ جی چورا شریف ملن واسطے آیا جے۔ ہن حضرت پیر جماعت علی شاہ صاحب نو ایسا مرشد نہ پیار ہو گیا، ایسا پیار ہویا کہ آپ نے پیران دی جتی اتارنی علی پور سیدہ شریف تے پیدل چورا شریف چلے جانا، کتھے علی پور سیدہ سیالکوٹ تے پسرور تے ناروال دا علاقہ تے کتھے ضلع اٹک دا چورا شریف، آپ نے پیدل مرشد دی زیارت لی جانا۔ اتنے دن چورا شریف رہنا، پاؤں وچ جُتی نہیں پاندے، اکھنا میرے یار دیاں گلیاں نے، اے میرے ماہی دیاں گلیاں نے۔ جنابی قدر حضرات، حضرت پیر جماعت علی شاہ سبسانی لاسانی رحمت اللہ علیہ، آپ 2 جماعت علی سن تے بابا جی سرکار نے جدو دونوں نو خلافت دیتی نا تے کسی عرض کی تھی لاجپال 2 سید 2 پیر بنا دیتے جے تے پنڈ بھی ایک علی پور سیدہ چھوٹا جا پنڈ ہے تے ایک پنڈ چو 2 خلیفے تے 2 پیر بنا دیتے تے انہاں دی پیری مریدی کی میں چلے گی؟ تے بابا جی سرکار نے ہنس کے فرمایا ایک کنگال دے فقیر نہیں، محمد دے فقیر دے فقیر فرمایا، فقیر محمد محمد دے فقیر نے، کسے کنگال دے فقیر نہیں۔ آپ نے فرمایا ویکھیا جو دنیا والے ہو، انہاں نو زمانہ ویکھے گا، انہاں نو زمانہ ویکھے گا۔ حاضرین محتشم، حضرت بابا جی سرکار رحمت اللہ علیہ نے ایسی کرم دی نگاہ کی تھی۔ ایک دن پیر جماعت علی شاہ صاحب ثانی لسانی رحمت اللہ علیہ بابا جی سرکار دے نال چورا شریف دی گلی دے اندر جا رہے، اے بابا جی فرماتے نے جماعت علی ذرا ایتھے کھلو میں آنا وا۔ حضرت پیر جماعت علی شاہ ایتھے کھڑے، ایک دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزر گئے، پیر جماعت علی شاہ چورا شریف دی گلی چ کھڑے نے۔ 3 دن دے بعد بابا جی آئے، آپ فرمان لگے جماعت علی ایتھے کی پیا کرنا ہے؟ عرض کی تھی حضور تساں فرمائے ایتھے کھلو میں ایتھے ہی کھلوتا وا۔ پیر سے جماعت علی شاہ نے بابا جی نے سینے نال لگایا، بھلا دیاں ساریاں منزلاں طے کرا کے فرمان لگے تو میری راواں چ کھلوتا رہے، زمانہ تیریاں راواں چ کھلوتا رہے۔ فرمایا جا زمانہ تیریاں راواں چ کھلوتا رہے تو میریاں راواں چ کھلوتا رہے، زمانہ رہے گا تیریاں راواں چ۔ گرامی قدر حضرات، بابا جی سرکار نے پھر انج دی کرم دیاں نگاہاں کیتیاں کہ حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری جڑے دوسرے جماعت علی نے او گھوڑی نو غسل کرا کے نا گھوڑی جدے تے بابا جی سرکار سفر فرما دے سن تے گزرے بابا جی دے کولوں، بابا جی فرما دے جماعت علی جی حضور، فرمایا گھوڑی تے بڑی سونی نوائی آ، اوے او بابے دی کی شان سناواں جدیاں گھوڑیاں نو غسل پیر جماعت علی شاہ ورگے دیندے رہے نے، جدیاں گھوڑیاں نو پٹھے جماعت علی شاہ تے چنن شاہ ورگے تے عبدالکریم خواجہ صاحب ورگے دیون، او بابے دی مکی شان سناواں۔ آپ نے فرمایا جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ۔ آپ اپنے سیال کوٹی لہجے چ بول کے کہن لگے حضور اے مینوں گھوڑے نواں دا والی بڑا ہے، مینوں گھوڑے نواں دا والی بڑا ہے۔ بابا جی سرکار فرمان لگے ادھر آؤ ذرا میرے سینے لگا کے بلائے دیاں منزلیں طے کرا دیتیاں۔ فرمان لگے تینوں گھوڑے نواں دا والے مانو بلی بناؤں دا تینوں گھوڑے نواں دا والے مانو بلی بناؤں دا والے۔ گرامی قدر حضرت بابا جی سرکار رحمت اللہ علیہ کے دن قرآن مجید دی تلاوت فرما رہے، پیر جماعت علی شاہ صاحب ثانی لسانی سامنے بیٹھ کے نا تے مرشد دی زیارت کری جا رہے، قرآن مجید جدو پڑھ لیا نا تلاوت کر کے تے بابا جی سرکار نے اس طرح قرآن مجید بند کر کے تے ایک مرید نو فرما دے آ قرآن مجید ذرا نا اے الماری چ رکھ دے۔ انہیں مرید نے قرآن مجید پکڑ کے نا تے جڑی قرآن مجید دی اے ڈھیر سی نا وچوں 2-4 قرآن مجید اٹھا کے تے ایک قرآن مجید نیچے رکھیا۔ پیر جماعت علی شاہ صاحب دوڑ کے جا کے نا ایک قرآن مجید اٹھا کے سب تو اوپر رکھیا۔ آپ نے فرمایا اے بے ادبا ایک ہی کیتا ہی انہوں نیچے کیوں رکھے؟ کہنے لگا جی وہ بھی قرآن ہے یہ بھی قرآن ہے۔ فرمایا چلیا قرآن تے ایک ہوئی ہے پر اے دے تے سائیاں دی نگاہ پئی ہے نا، او دوجے قرآن پاک اسی گناہگار ویکھنے ہیں، اے دے تے اللہ دے ولی تے کتب الکتاب دیاں نگاہاں پئیاں نے۔ انہوں ذرا اونچا کر کے ایسا مرشد دا ادب، ایسا ادب پتہ لگیا کہ چورا شریف نا جڑا
ڈنگراں دا ڈھار ہے مجھاں دا جڑا گھر ہے او دی چھت ڈگ پئی اپنے مکان دی چھت دھیڑ کے نا تے سواریاں تے لد کے گدے تے اوتھے جا کے تے بابا جی دے بھینساں تے او مجھاں دا ڈھارا بنا کے آئے نا چھت بنا کے آئے بابا جی سرکار رحمت اللہ علیہ نے بڑا ہی راضی ہونا حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ اتنا مرشد ادب کرنا اور یاد رکھیے گا جب تک کوئی مرشد ادب نہ کرے تے ادب اس حد تک کرے کہ حد ہی مکا دے وے ہاں حد انہی کہ حد ہی مکا دے وے پھر مرشد دا فیض مل دے مرشد کامل دی بارگاہ دے اندر یاد رکھیے گا جدو بھی بیٹھو تے چہرے وال نگاہاں اٹھا کے تے آنکھیں چک پا کے سائیں وال کدے نہ ویکھو جدو سائیں نظر اٹھاون پھر نگاہاں جھکا لو تے جدو او نگاہاں جھکاون پھر ٹک ٹکی لگا کے پھر یار دے چہرے دی تلاوت کر لو اے ادب مرشد چوئے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ اتنا ادب کرنا بلکہ میں تے کتاب وچ پڑھیا کہ اور کسی نے ادب سیکھنا ہوئے نا کیونکہ میں تے چورہ شریف دا خاندانی غلام بھی ہاں میں سارا پاکستان اور میں ہند سے دنیا پھر کے ویکھ لئی پیران نظام دے ہر آستانے نو سلام ہے مگر جیڑا ادب میں نقش بندی سلسلے وچوں چورہ شریف ویکھیا نا ادب دی انتہا ہے حضرت خواجہ خان عالم رحمت اللہ علیہ بابری شریف دے تاجدار یہ بھی چورہ شریف دے خلیفہ نے بابا جی سرکار دے آپ ایک دن گھوڑی تے بیٹھ کے جا رہے آپ دے قریب تو نا پٹھان گزرے ہینگ بیچ دے سن ہینگ جڑی بوٹی ہینگ ان بیچ دے گزرے تھے آپ سواری تو تھلے اتر آئے پوچھے حضور کی فرمایا میرا مرشد بھی پٹھان ہے نا یہ بھی پٹھان ہے نا انہاں دے ہوندے میں سواری تے بواں تے یار دے شہر دے لوکاں دی بے ادبی نہیں ہو جاندی اونچا بولو آر بے کڑی رحمت اللہ علیہ فرماندے نے بے ادباں مقصود نہ حاصل کہ نہ درگاہ کوئی باج ادب دے منزلیوں تے پہنچ سکے نہ کوئی بابا جی سرکار نے جدو اپنی خلافت عطا فرمائی حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ نے جدو خلیفہ بنا کے آپ نے علی پور سیدہ شریف بھیجیا نا تے علی پور شریف آپ نے پھر ایسے ایسے لوگاں دی تربیتاں کر کے تے بے شمار بد صغیر دے اندر اپنے خلفاء بنائے علماء آؤندے نے تے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ بڑے بڑے علمی دقیق مسئلے تے فقہی مسئلے ایک کو جملے چی حل فرما دیندے نے اللہ نے علم لدنی بھی عطا فرمایا حضرت پیر جماعت علی شاہ صاحب دے ایک مرید سن جنہ دا نام سی منشی محمد دین وہ کہنے نے کہ علی پور سیدہ شریف عرس مبارک تے میں اپنے گاؤں چٹوریا تے راہ وچ دریا سی ادھی رات دا ویلا تے کشتی نہ ملی دریا ٹھا پیا مار دے ان دل کرے کہ میں سویرے علی پور شریف پیران دی بارگاہ چ بھی اس مبارک تے پہنچنا ہے دریا بھی ہے کشتی بھی کوئی نہیں کہ میں جاواں فرماتے نے اکھ بند کیتی تے میں مرشد نو یاد کر دے نا تے دریا چ پیر رکھیا تے میں ٹر پیا یہ انہوں لطف دا پتہ جڑا مرشد والا بے مرشد نو کی پتہ ہوئے وہ مرشد والے دا سواد کی ہے بے مرشد نو کی پتہ ہوئے مرشد والے دا لطف کی ہوندا انہاں دریا دے وچ فرماندے نے میں قدم رکھیا نا تے میں مرشد نو یاد کردا جدوں میں دریا دے درمیان چ پہنچا تے ویکھیا گوڈے گوڈے پانی آپ فرماندے نے میں دریا پار کیتا تے سویرے علی پور سیدہ پہنچ گیا اس مبارک تو جدوں میں واپس ٹریا نا تے بابا جی سرکار حضرت پیر جماعت علی شاہ صاحب دے میں دستبوسی کر کے واپس ٹریا تے حضرت پیر جماعت علی شاہ صاحب ثانی لسانی دوسرے مریداں وال منہ کر کے نا تے سمجھایا منشی صاحب نو فرماتے نے دریا پار کریے تے کشتی چ پار کری دا سائیاں دے امتحان نہیں لئی دے اچھا جڑا مرشد والا وہ بولے سبحان اللہ بے مرشد نال تے میری گل نہیں مرشد والا بولے سبحان اللہ فرمایا سائیاں دا امتحان نہیں لئی دا تے دریا کشتیاں چ بیٹھ کے پار کری دے نے گل سنا دے ماں اے دریائے جہلم تے کشتی پار کرے تے کشتی چ تین بابے بیٹھے ایک بابا تاجدار چورہ شریف
حضرت بابا جی سرکار رحمت اللہ تعالی علیہ، دوسرے آپ دے خادم بابری شریف والے حضرت خواجہ غلام محی الدین صاحب رحمت اللہ علیہ، تیسرا آپ دا خادم سی جدا نام سی حافظ مہر الدین، اکھاں تو نبینا سی۔ کشتی دریائے جہلم دے درمیان چ گئی نا تے حافظ مہر الدین کہندا ہے بابا جی یہ دریا کنا کو ڈونگا ہوندا ہے؟ اکھاں تو نبینے سن، یہ دریا کنا کو ڈونگا ہوندا ہے؟ تے بابا جی فرمان لگے حافظ چھال مار کے آپ ہی ویکھ لے۔ مرشدہ حکم انہیں چھال مار دیتی۔ حافظ غلام محی الدین صاحب بابلی شریف والے رون لگ پہ، عرض کی تھی بابا جی وہ تے نبینا ہے، انہوں تے تیرنا آؤندہ ہی نہیں، ڈوب کے مر گیا۔ تے بابا جی ہس کے فرماتے ہیں جدے آکھے چھال ماری انہیں کو ڈوبن دینا ہے، جدے آکھے چھال ماری انہیں کو ڈوبن دینا ہے۔ کشتی کنارے لگی تے حافظ مہر الدین سکم سکا پہلے کنارے کھلو تھا۔ حضرت خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے قریب آگے فرماتے ہیں حافظہ وہ تو اکھا تو نبینا تینوں تے تیرنا نہیں ہوندہ تے آکھ ہی بنی۔ تے حافظ مہر الدین کہنے لگا عملہ والے لنگ پار گئے بے عملے ہوتے کھاندے غلام فریدہ اڈبن نہیں دین دے ہندے کامل پیر جینا غلام فریدہ اڈبن نہیں دین دے ہندے کامل پیر جنہاں دے حضرت مولانا غلام حسین صاحب نقشبندی رحمت اللہ علیہ فرماندے نے کہ جدو میں پیدا ہویا تے میرے ابو آئے پیر جماعت علی شاہ صاحب کھولتے کہنے لگے حضور میرا پتر ہویا تے دا نام رکھو۔ آپ فرماتے نے پتر دا نام رکھ غلام حسین، غلام مصطفیٰ، غلام مرتضیٰ۔ عرض کی تھی حضور ایڈا لمبا نام؟ فرمایا نہیں یہ دا غلام حسین رکھ، اگو دو ہونے نے کو انہاں دے رکھ لوے۔ سبحان اللہ، اجے پیدا بھی نہیں ہوئے تے نام پہلے بچیاں دے رکھ دیتے۔ علامہ غلام حسین صاحب نقشبندی فرماندے سن اسی تین ہی فراساں، ایک دا نام غلام حسین، ایک دا غلام مصطفیٰ، ایک دا غلام مرتضیٰ۔ اتقوا فراست المؤمن، میرے نبی نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو۔ فرمایا تسی متھے دی تے اس سر دی اکھ دے نور نال ویکھ دے رب دے نور نال ویکھدا ہے۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے نا آپ دے ڈنگراں نو مجھاں نو پٹھے پان والا انہوں سارے جڑے آپ دے خلیفے سن نا خادم سن انہوں شغل نا نمبردار کہندے سن۔ کی کہنا؟ نمبردار۔ حضرت اللہ دے ایک ولی نے پیر جماعت علی شاہ صاحب دے نا اس خلیفہ نمبردار کو لائے جڑا مجھاں نو پٹھے چھٹے پاندا سی تے کہنے لگے انہاں دا نام سی پیر سید ولایت حسین شاہ صاحب رحمۃ اللہ علیہ۔ قریب آ کے نا تے کہنے لگے یار بابا جی پیر جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ انہاں دی کو کرامت تے سنا، تو ساری زندگی آپ دی مجھاں نو پٹھے ہی پائے نے، کوئی کرامت سنا۔ اور نمبردار کہندا بابا جی اس ویلے تے کرامت کوئی نہیں یاد پر ایک گل یاد ہے۔ پیر ولایت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نے او کیڑی؟ کہندے ایک دن میں پٹھے پا رہا نا مجھاں نو تے توڑی دے نال میں جڑا دتاوا کیتا نا او دے نال میرے ہاتھ سارے بازو بھی نا لتھڑے ہوئے۔ پیر جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ نا اپنے آستانے تو باہر تشریف لے کے آئے کہ میرے ہاتھ بڑے ویکھ کے تے آپ فرما دینا نمبردارا او یار ساری زندگی توڑی ہی پا چھڑی ہے ڈنگراں نو، کوئی کم بھی کیتے کہ نہیں؟ کوئی کم بھی کیتے کہ نہیں؟ ساری عمر ڈنگراں نو توڑی پا چھڑیا تے جے فرشتیاں قبر چ پوچھ لیا کی کر کے آیا تے کی آکھے گا؟ قبر چ کی آکھے گا؟ کچھ کیتا ہی نہیں۔ نمبردار کہندا میں بابا جی نے آکھیا بابا جی میں کی آکھنا ہے؟ یہ فرشتیاں قبر چ پوچھیا کی کردا رہے ہیں؟ آکھاں گا پیر جماعت علی شاہ دے ڈنگراں نو پٹھے پاوندا رہے، میں انہاں دے ڈنگراں نو پٹھے پاندا رہا ہوں تے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ او دی گل سن کے عجیب کفیے دے اندر آ گئے تے طرف کے فرمان لگے نمبردارا جا اے ہی کہہ دیویں پھر میں جانا تے فرشتے آئی کہہ دیویں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور چکی اج غربت سی پر جدو مدائن فتح ہویا نا علماء سیرت نگار لکھ دینے کہ انی دولت مدینہ طیبہ دے اندر آئی، مدائن دے بادشاہ دے جڑا کلین مدینے پہنچے آؤ
وہ کلین جب میں گئے وہ تارا دھاگے دیا سونے دیا تارا کا بنے ہویا کلین آیا وہ اندر جڑے نقش و نگار نہیں یاقوت دے پتھر دے بنے ہوئے نے وہ جڑیاں پھلاں دیا پتیاں بنیاں نے ریشم دیا بنیاں ہوئی انہاں قیمتی وہ کلین صحابہ نو پتہ نہیں لگتا انہوں تقسیم کیویں کریے کون انہوں خریدے گا جنہوں دی دولت تقسیم کر دے گے صحابہ فرما دینے کہ خیال کیتا ایک کلین اگر عمر فاروق نو تحفہ دے دینے ہو پر عمر فاروق نے انکار کر کے فرمایا نا نا میں کلین نہیں لانا تے ٹکڑے کر کے صحابہ جو تقسیم کر دیتے جان نوجوانوں انہی غربت دور اتنی امیری آئی کہ مولا علی المرتضی شیر خدا فرما دینے آپ فرما دینے میرے حصے دے اندر جڑا کلین دا ٹکڑا آیا انہوں میں 20,000 دینار دا بیچے آؤ مولا علی کو ایک ٹکڑا آیا کہ آپ فرما دینے سنے دا سونا بھی نہیں سی پھر بھی 20,000 دینار دا بھی کیا نوجوانوں انہی دولت جدو مدینہ طیبہ دے اندر آئی میں کتاب بجے پڑھیا آخری اونٹ مدائن دے اندر ہے کلا اونٹ مدینہ طیبہ پہنچ گیا ایڈا لمبا قافلہ مال غنیمت آیا رہا آخری اونٹ مدائن دے اندر پہلا اونٹ مدینہ طیبہ دے اندر ہے انہی قیمتی چیزاں مدینہ طیبہ دے اندر آئی سیرت نگار لکھ دینے محققین کے مورخین لکھ دینے 3 خرب دینار دا مال غنیمت مدائن تو مدینہ طیبہ آیا اس دور سے اگر حساب لگائے جان کہ آج دے دور کے مطابق 3 خرب دا مال غنیمت آیا جڑے پہلے عمر فاروق دے سامنے بھی چھایا گیا کہ آپ روئی جا رہے آپ نے جڑے پہلے دکھے تے تحریر پڑھی کتنا مال مدائن تو ٹوریا گیا اتنا ہی مال مدینے پہنچیا عمر فاروق رو کے فرمان لگے 3 خرب دا مال مدائن چٹریا کہ مدینے پہنچ دیا تھا کہ سوئی بھی گم نہیں ہوئی اس ویلے مولا علی نے عمر دے موڈے تے ہاتھ رکھیا کہ فرمان لگے عمر یار رون والی کل کیڑی ہے تیری قوم اس واسطے امانت دار ہے کیونکہ انہاں دا خلیفہ امانت دار اس واسطے امانت دار ہے عمر فاروق نے فرمایا 3 خرب دا مال مدائن تو مدینے او لے کے آئے نے جنہ دے تن تے کپڑے بھی نہیں پر ایک سوئی بھی نہیں گم ہوئی کسے بددیانتی نہیں کیتی مدائن ایران دا صوبہ تے ایران دا آخری صوبہ 1 مہینے تو زیادہ سفر مدینے دا پر آخری اونٹ مدائن تے پہلا اونٹ قافلہ دا مدینے میں اتنی لمبی قطار اونٹاں دی تے جڑی لسٹ بنا کے صحابہ نے بھیجی نا مدائن چکے اسی یہاں مال بھیج رہے ہیں او دے ایک سوئی بھی کم نہیں ایک سوئی بھی تے عمر فاروق نے فرمایا کہ مال او لے کے آئے نے جنہ دے تن تے کپڑا نہیں تے پیٹ چ کھانا بھی نہیں تے سوئی بھی گم نہیں ہوئی تے مولا علی نے فرمایا یہ لوگ تاں دیانتدار نے کیونکہ تو بڑا دیانتدار ہے سونیا تو بڑا دیانتدار ہے یہ او دور عمر فاروقی رضی اللہ تعالی عنہ کہ بیمار ہوئے تے حکیم نے نبض وے کے عرض کی تھی حضور شہد کھاؤ ٹھیک ہو جاؤ تے گھر چینے پیسے نہیں خلیفہ دے کے شہد خرید کے چمچ شہد کھا لے ایک اللہ سبحان اللہ کہن والیاں نے جے کوئی سمجھن والا ہوئے تھے خلیفۃ المومنین امیر المومنین 22.5 لکھ مربع میل دا جڑا وارث ہے نا وہ دے گھر اپنی قیمت ذاتی طور پہ اتنے بھی گھر چ خرچہ نہیں ہے کہ 1 چمچ شہد خرید لے حضرت عمر فاروق مدینے دے مسجد نبی دے منبر تے کھلو گے سارے مدینے والے نو اکٹھا کر کے فرمایا کہ میری طبیعت خراب ہے حکیم صاحب نے دسیا کہ ایک تھوڑا شہد کھاؤ تے ٹھیک ہو جاؤ گے تے میرے کول پیسے کوئی نہیں یا تے ادھار دے دیو یا اجازت دیو کہ میں 2-4 چمچ شہد مال غنیمت لے لوں حکمران جدوں دیانتدار ہوئے تو پھر عوام نے قوم بھی دیانتدار ہوتی ہے گرامی قدر حضرات حجاج بن یوسف تاریخ دا ظالم ترین حکمران ہے ایک دن ممبر پہ بیٹھ کے خطبہ دیون واسطے بیٹھا تے خطبے کے دوران او دے آمد تو پہلے کسی نے ممبر تے ایک چٹ بنا کے رکھی ہے کاغذ کا ٹکڑا انہیں پڑھیا تے اوپر لکھیا کہ تو بھی بادشاہ ہے تو بھی خلیفہ ہے تیرے تو پہلے عمر فاروق ورگا بھی خلیفہ سی انہیں ظلم بھی نہیں کیتا
تے کائنات عدل بھی قائم کیتا تو 1 لاکھ انسان نو اپنی تلوار نہ قتل کیتا ہے 1 لاکھ انسان اپنی ہاتھ دی تلوار نہ قتل کیتا ہے تے جڑے لوگاں کو قتل کروائے انہاں دی گنتی تے شمار ہی کوئی نہیں اوتے لکھیا کہ تو اگر حکمرانی چاہنا ہے تے تیرے سامنے حضرت عمر فاروق دا کردار ہے اس ویلے حجاج بن یوسف نے خطبہ دیتا تے انہیں آکھیا کہ جدو حکمران خلیفہ عمر فاروق ورگا سی نا ادو عوام ابو ہریرہ ورگی سی تسی ابو ہریرہ ورگے بن جاؤ تے میں عمر فاروق ورگا بن جاواں گا جیسی قوم ہوئے گی ویسا ہی خلیفہ ہوئے گا کہ جیسا خلیفہ ہوئے گا ویسی قوم ہوئے گی گرامی قدر حضرات حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ جب خلیفہ بنے تے آپ سارا دن روندے سن رات کو سجدے چ سر رکھ کے رونا تے پوچھنا حضور روندے کیوں ہو تے آپ نے فرمانا خلافت دا بوجھ سر تے آ گئے پتہ نہیں سنبھال سکا کہ نہ سنبھال سکا پھر او اللہ کریم نے عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایسی عظمت دا تاجدار بنایا کہ جب مصر فتح ہویا نا توجہ ہے لچھے دار تقریرہ میں بڑیاں ہوں دیاں یاد رکھیا جائے میں تو انہوں الحمدللہ تقریر سنا کے ٹور بھی جاواں مگر میرا دل کردہ تسی ہوں دے دور دراز دے سفر کر کے خالی نہ جایا جے کو سبق لے کے جایا کرو تقریر چو کچھ سبق لے کے جایا کرو اج دی تقریر دا جڑا سبق ہے وہ میں انشاءاللہ آخر تے تواڈے کول پوچھاں گا کہ تہانوں اج دی تقریر چو کی سبق ملیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدوں مصر فتح ہویا نا تے آپ نے مدینہ طیبہ پیغام بھیجیا گیا حضرت عمرو بن عاص رضی اللہ تعالی جڑے گورنر سن مصر دے انہوں نے عرض کی تھی کہ حضور ایتھے ایک دریا چل رہا جدا نام دریائے نیل ہر سال مصر دے لوگ ایک جوان بچی نے دلہن بنا کے تے دریا چ کھڑا کر دیندے نے تے جب تک ایک بچی دی بھینٹ نہ چڑھائی جاوے دریا چ پانی نہیں آندا چلدا ہی نہیں اے ہر سال ایک بچی جوان نو دلہن بنا کے دریا دے وچ چھوڑاندے نے پھر دریا چلدا ہے تے آپ حضور ذرا حکم فرماؤ نا اے ساڈے واسطے ہن کی حکم ہے کہ مصر والے اس سال بھی بچی نو اے دریا برد کرنا چاہتے ہیں تے ساڈے واسطے کی حکم ہے کہ اساں منع کر دیتا ہے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اس ویلے مدینہ طیبہ بیٹھ کے خط لکھیا تے آپ نے فرمایا عمر بن عاص میرا خط لے کے دریائے نیل دے اندر چلا جاؤ اے میرا خط دریائے نیل دے پیغام انہوں پہنچا دے حضرت عمر فاروق دا جڑے ویلے پیغام مصر دے اندر پہنچیا حضرت عمر بن عاص فرماندے نے میں خط عمر دا لے کے دریائے نیل تک گیا فرماندے نے نیل دے درمیان جا کے جب میں خط کھول کے پڑھیا کہ عمر نے دریا دے نام خط لکھیا تے لکھ دے نے اے دریا کہ رب دے حکم نال چلنا ہے پھر چپ کر کے ٹریا جا تے جے تو اپنے حکم نال چلنا ہے سانو تیرے پانی دی لوڑ کوئی نہیں عمر تینوں حکم دیندا چپ کر کے ٹریا لگا جا حضرت عمر بن عاص فرماتے نے میں خط رکھ کے پاپن چڑھ ویلے میں دریا دے کنارے والے دوڑیا فرماتے نے اجے میں دریا دے کنارے تک نہیں پہنچیا دریا چھلا پیا ماردا ہے پانی چھلا پیا ماردا ہے علماء فرماتے نے او دن گیا جدا آیا نوجوان دریائے نیل چ کدے پانی سکیا ہی نہیں اسی عمر دیاں میں کی شانہ سناواں جڑا دریاواں دے نام خط لے کے دریاواں نوں ٹور دیندا ہے اودی وجہ دے کے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نوں پوچھیا گیا عرض کیتی سونیا اے ساری دنیا تیرے آنکھیں کیوں لگدی ہے فرمایا میں یار دے آنکھیں لگ گیا کائنات میرے آنکھیں لگدی دھیان میرے وال کری جاؤ تے مدد اودی کری جاؤ حضرین محترم آپ نے فرمایا جدو دا میں یار دے آنکھیں لگ گیا نا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے میں یار دے آنکھیں لگ گیا کائنات میرے آنکھیں تے لگ دی اس بات آجی بول کے کہندا پیار والا رشتہ جے تو نبی نال جوڑے گا پیار والا رشتہ جے تو نبی نال میں دوسرا شعر تہاڈی آسانی لئی پڑھ دیواں گا اے پیار والا رشتہ جے تو نبی نال جوڑے گا پھر کوئی گل رب تیری سجنا نہ مڑے گا اے کوئی گل تیری رب سجنا
حضرت عمر فاروق ایک دن بکریاں چار دے تے بکریاں اپنیاں نہیں، بکریاں اپنیاں نہیں۔ ایک دن گرمی اتنی کہ حضرت عثمان غنی فرماتے نے چونکہ بڑے امیر سن تے آپ دا 2 منزلہ مکان سی، آپ فرماتے نے میں اوپر والی منزل تے نا ہوا واسطے تے میں کھڑکی کھول کے نہ تے آپ فرماتے نے میں کھڑا تے ویکھیا دور دھوپے چ کنا بندہ اونٹ پہ چار دے۔ حضرت عثمان غنی فرماتے نے مینوں خیال آیا کہ مدینے دا کوئی بندہ ہے تے اینو ویسے چاہیدا سی کہ تھوڑا ٹھنڈا ویلا ہوندا تے پھر ٹر جاندا، اتنی گرمی چ آپ فرماتے نے میں کھلو کے ویکھدا رہا بندہ آوے تینوں سمجھاواں، قریب آیا تو ویکھیا حضرت عمر فاروق امیر المومنین، آواز دے کے کہتے ہیں حضور ذرا گل سنیا جی چھاویں کھڑے ہو پر حضرت عثمان غنی عمر فاروق قریب آئے درج کیتی حضور اونٹ چار نے سان تے ذرا تھوڑا گرمی کم ہو لیندے، اتنی گرمی کے بعد لو پہ چل دی ہے حضور اتنی آپ نے فرمایا اونٹ چارن نہیں سان گیا تے حضور اونٹ کتھوں آئے؟ فرمایا صدقے دے اونٹ سن بیت المال وچ تے دوڑ گئے سن ڈھونڈن گیا سان۔ حضرت عثمان غنی کہندے نے حضور تسی ایتھے ٹھنڈی جگہ آرام کرو تے میں غلام بھیجنا اونٹ بیت المال چ چھوڑ آندے نے۔ فرمایا نہ بھائی نہ، بوجھ اپنا اپنا چکیا جانا، یہ بوجھ میں چکنا، قیامت نو حساب میں ہی دیواں گا۔ غلام کیوں کام کرن؟ بکریاں اپنیاں نہیں، اونٹ اپنے نہیں، غریباں دا تے یتیماں دا مال چار دے نے، وہ ایویں خلیفہ نہیں بن گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو خلیفہ بنے نا تے مدینہ دے یتیم مدینہ دی گلی چ بیٹھ کے روندے نے۔ حضرت ابو بکر صدیق گزرے تے فرمایا او یتیمو او بچیو روندے کیوں ہو؟ کہنے لگے لجپال اگے روز تسی ساڈیاں بکریاں چار کے تے دودھ دھو کے دے جاندے سو، ہن تسی خلیفہ بن گئے ہو، رونے ساڈیاں بکریاں کون چارے کرے گا؟ تے حضرت ابو بکر صدیق نے او جملہ بولیا جڑا اسلام دے متھے دا جومر بن گیا۔ آپ نے فرمایا او مدینے دے بچو رو نا، اگے بکریاں اپنی مرضی نال چاردا ساں، ہن تے یار نے ڈیوٹی یتیماں دیاں بکریاں چارن دی لا دتی۔ دسیا کہ جڑا عوام دا حکمران ہوندا ہے او عوام دا نوکر ہوندا ہے، خادم ہوندا ہے۔ گرامی قدر حضرات، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بکریاں چار دے ساتھ نیند آ گئی، اپنی بازو دا سرانہ بنا کے درخت دے سائے تھلے لے دے گئے۔ ادھر روم کا سفیر مدینے ملنے آیا کہ آ کے پوچھدا تواڈے بادشاہ دا محل کیڑا ہے؟ لوگاں نے آگے ساڈا بادشاہ کوئی نہیں، خلیفہ ہے، او دا محل کوئی نہیں، ککھاں دی کلی۔ پوچھیا کتنے ملن گے؟ لوگوں نے آخیا وہ یتیماں دیاں بکریاں چارن گئے نے۔ وہ سفیر پوچھدا پوچھاندا جڑے ویلے نوجوان چراگاہ دے اندر آیا دیکھیا وہ عمر فاروق جدا نام سن کے کیسرے کسرا دیاں نینداں اڑ جاندیاں نے، اپنے بازو دا سہارا بنا کے درخت تھلے لیٹے آئے۔ انہاں دو سفیراں نوں خیال آیا کہ عمر نوں مارنا بڑا اوکھا کام ہے، اج کلا لیٹے نوں مار دئیے، کمی موقع دئیے۔ انہیں تلوار جو اٹھائی، اچانک آیا تو دو شیر ظاہر ہے، شیر پھب لے کے پہ گئے، یہ ہاتھاں جو تلوار گر گئی۔ عمر فاروق نے اٹھ کے تلوار پکڑی، فرمان لگے تو کی سمجھدار ہے کہ میں سو گیا ماں جدے نال یاری لئی او تے پیا جاگدا سی۔ درخت وچوں آواز آئی عمر تو ساڈے دین دی راکھی کری جا، اسی تیری راکھی کری جا۔ میں یہ ترجمہ بھی کر لینا ہے، جن آپ دی کی تھی غلامی یا تسی سوچ بھی نہیں سکتے کہ میں 3 دن کنا سفر کیتا ہے، ادھا پاکستان میں پھر آیا تے تسی اپنا پڑھنا ویکھو۔ تسی پتہ کر دیو مولوی مارے نا کھنگورا تے نال دے نکوئی مار کے کہندے تھکے سن، ہے نا؟ تے اسی آکھے نا شعر پڑھو تے ایڈے سیانے نے پھر دل چ کر لیندے روند نہ مارو، سارا مصرا نہیں پڑھنا، نہ پڑھو یا رسول اللہ تو پڑھو نا بھائی۔ جدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالے چپ رہے تے جدی ماں یا رسول اللہ دی لوریاں تے پالے نا، تو میرے نال مل کے پڑھے حج میں آپ دی کی تھی غلامی یا ہاتھ اٹھا کے گونج پا دے سنیاں دی محفل، سنیاں دا اجتماع ہے جن نے آپ دی کی تھی غلامی یا
تجھ پا دیو ہے جن آپ دی کیتی غلامی جڑا ہاتھ نہیں چکدا نا دا بندہ پھڑ کے چکے پڑے ہے جن آپ دی کیتی غلامی ہے جن آپ دی کیتی غلامی یا رسول اللہ فرشتے آسماں دے سلامی تجھ پا دے فرشتے آسماں دے سلامی صاحب نے اور شعر پڑھیا نا ایک دن عمر فاروق میرے نبی دے سامنے بیٹھے میرے نبی قیامت تے قبر دا ذکر کر رہے قبر دا ذکر کر دیا میرے نبی نے فرمایا منکر نکیر نے ہونا حساب لینا ہونا عمر فاروق پھٹ بولے عرض کی دی کملی والا میری قبر چ بھی آنا ہے فرمایا سارے دی قبر چ آنا اچھا میرے نبی نے فرمایا کہ دند اتنے لمبے ہون کے کہ دنداں دے نال مٹی نو کرید دیا قبر چ آون گے انہاں دی اکھیاں وچ اگ جلدی ہوے گی اتنی خوفناک تے دہشتناک انہاں دی صورت ہوے گی کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے جدوں انہاں دا نقشہ پیش کیتا نا بڑا ہولناک منظر تے صحابہ دہل گئے نا دل تے عمر فاروق عرض کردے نے جی میری قبر چ بھی آنا نے فرمایا سارے دی قبر چ آنا اچھا تے یا رسول اللہ جدوں انہاں میری قبر چ آنا ہے اودوں میری حالت کی ہوے گی ویسے میں کیڑی حالت چ حضور نے فرمایا جویں ایتھے مومن ہے نا اسے حالت تو ادو بھی مومن ہی ہوئے گا حضرت عمر فاروق اگو پتہ کی کہنا آلین دے پھر سونے آلین دے سونے میں آپ ہی نہیں پڑھ لواں گا اگو نبی کریم ہون کی فرمایا حضور نے فرمایا عمر باقیاں دی تے گل چھڑ دے تیری قبر دا حال میں تینوں آج ہی نہ سنا دے ماں سارے صحابہ میرے نبی وال ویکھن لگ پے کہ عمر دی قبر چ کی ہوے گا حضور نے فرمایا جدوں آنا نا تیری قبر چ فرشتیاں نے مجھے تھوڑا جا رنگ پیش کر دے قاسم علی قاسم بیٹھا ہے نات تو بڑی مٹھی جی سنائی ہوئے گی انشاءاللہ اور سلام بھی بڑا مٹھا جب بعد وچ پڑھنا ہے ہن میں تے بھائی تھکے گلے نال انج دے پڑھنا ہے جے چیما صاحب تھوڑا جا میرا ساتھ دے نال ماشاءاللہ بھائی میرے وال ویکھو میرے وال سارے ویکھو میں پڑھیا سا کہ ہے جن نے آپ دی کیتی غلامی یا رسول اللہ فرشتے او سنو دیندے سلام میں ادھے تے دلیل پیش کر رہا حضرت عمر فاروق نے تو کیتی کملی والے ایک باری آ لینا دے تے فرشتیاں نے جدوں میری قبر چ آنا تے انہاں نے آکھنا قبر وچ آ کے جدوں پوچھیا نکیراں قبر وچ آ کے جدوں پوچھیا میں بڑی وار تانوں آکھیا کہ محفل ہوے تے لنگر دا اثر ہوندا ہے اے جمعہ تے لنگر کوئی نہیں ایتے لنگر کرو کھا کے آیا کرو بندہ کوئی پڑھن والا ہو جاندہ ماسا ہے روند نہ مارو مل کے سارے پڑھئے قبر وچ آ کے جدوں پوچھیا نکیراں قبر وچ آ کے جدوں پوچھیا نکیراں میں پھٹ بولنا میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں پھٹ بولنا مصطفیٰ بھائی جنہیں بولنا حد چھوٹے بولے میں پھٹ بولنا مصطفیٰ اتھے پڑھے یا نہ پڑھے قبر تے تینوں کہنا پہنے آج ہی سبق یاد کر جا میں پھٹ بولنا مصطفیٰ پھٹ بولنا مصطفیٰ دا فقیرہ میں پھٹ بولنا مصطفیٰ
عمر فاروق نے میرے نبی نے فرمایا فرشتیاں جدوں تیری قبر چاہنا ہے انہاں پوچھنا مر ربو کا تیرا رب کیڑا ہے تے عمر تو کہنا میرا تے رب اللہ تہاڈا رب کیڑا ہے انہاں پوچھنا ما دین تیرا دین کیڑا ہے تو تے کہنا دین علی سلام میرا دین اسلام ہے تہاڈا دین کیڑا ہے انہاں نے پوچھنا ما کنت تقول فی حق ھذا الرجل تے تو کہنا میرا تے نبی کملی والا تہاڈا نبی کیڑا ہے فرشتے اللہ نو جا کے کہنا یا اللہ اج قبر جو عجیب ہی بندہ آیا ہے سانو سمجھ نہیں آتی اسی او دا حساب لین گئے ہاں کہ وہ ساڈا حساب لین آیا شریف دی زمین تے حضرت عمر فاروق خلیفہ صاحب اے اسرا کر کے درہ پکڑ کے زور تے زمین تے مار کے فرماندے نے ٹھہر جا کیوں پہ کمبڑی ہے میں تیرے تے عدل نہیں کیتا زمین ٹھہر گئی مورخین لکھ دینے او دن گیا کہ اجد آیا اج تک مدینے دی دھرتی تے زلزلہ آیا ہی کرامی قدر حضرات عمر جن مصطفیٰ دے دین الخیانت نہیں کی دیانت دار میرے نبی دا عمر یہ او عمر فاروق اگ لگ گئی پہاڑاں دے وچ تے پہاڑاں چوں اگ ٹردی ٹردی مدینے دے قریب آ گئی لوگ آ کے شکایت کی حضور اتنی آگے کہ بجھائی نہیں جا سکتی واہ عمر تیری عظمت تو صدقے اپنی چادر دے کے نا تے حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ بیٹھے چادر دے کے فرماتے نے جا آگ دے سامنے نا میری چادر کر دے ہے کوئی آج انجدہ حکمران ہے کوئی آج انسان چادر بھیج کے فرماتے نے جا کے نا تے آگ دے سامنے میری چادر کر دے حضرت تمیم داری فرماتے نے میں عمر فاروق دی چادر لے کے گیا میرے والے بیٹھا جے آگ دے نیڑے جا کے نا تے فرماتے نے سبحان اللہ نا گھر جا کے بولے آج اس طرح تمیم داری فرماتے نے میں اگ نو جی میں بندے نو نہیں دتکاری دا یا کتے نو دتکاری دا انج کر کے فرماتے نے انج کر کے میں مدینے چوں نا اگ نو پہاڑ دی غار چ لے گیا فرماتے نے اوتھے بھی نہیں ڈریا میں انج کر کے اگ نو دتکار دا پہاڑ دی غار وچ چلا گیا فرماتے نے میں باہر نہیں آیا جب تک میں اگ نہیں بجھا لے او جڑا کدے دریاواں نو خط لکھ کے چلا دے اگ نو چادر نال بجھا دے وہ عمر فاروق جدیاں حفاظت کرن واسطے فرشتے شیر بن کے آ جاون جنہوں تائید خدا بندی آپ اللہ کریم عطا فرماوے وہ عمر فاروق رضی اللہ تعالی عنہ گرامی قدر حضرات ایسا عادل حکمران حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے نا ایسا عدل کیتا کہ جدو صحابہ فرماتے نے اسی فتح کرنے واسطے گئے نا جنگ قادسیہ دے اندر مدائن نو راہ وچ دریا آیا دریا آ گیا کہ اس طرف عیسائی نے ادھر مسلمان صحابہ نے درمیان سے پل سی انہوں نے پل اڑا دیتا کہ نہ مسلمان پار دریا کر کے آمن نہ حملہ کرن تے نہ مدائن گوا فتح ہوئے صحابہ نے اس طرح کر کے ایک دوجے ول ویکھیا میرے ول ویکھیا جے آکھیا چلیے دریا وچ چلیے اس ویلے صحابہ نے انج کر کے پانی وال ویکھ کے آکھیا آ پانی اسی تینو دریا اے دریائے دجلہ اسی تینو واسطہ دینے محمد دی رسالت دا تے عمر فاروق دی عدالت دا کادا عمر فاروق دی عدالت دا تینو واسطہ دینے اسی آیا تے ذرا سانو پانی ذرا پار کرا دے اے صحابہ نے جدو گھوڑے پانی وچ دوڑائے نا اسے واسطے اقبال نے فرمایا سی دشت تو دشت دریا بھی نہ چھوڑے ہم نے بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے گرامی قدر حضرات جدو پانی دے اتے صحابہ دے گھوڑے دوڑے نا پانی دے اتے گھوڑا یا انسان پیر مارے تے چھینٹے پانی دے اڑ دینا صحابہ دے گھوڑے جدو ایسا کر کے پانی دے پیر مار دینے تو بھی مٹی دے ذرے اٹھ دینے انجھ لگتا جی میں زمین تے پہ دوڑ دینے ذرے اٹھ دینے ادھر عیسائی کھڑے انہاں ویکھیا تے دوڑ لگا دیتی تے ایک دوجے نوں کیا کہنو دوڑو جن آ گئے جے اچھا بولو جدے عدالت جدے عدل دا واسطہ دے کے پانی کو راہ صحابہ نے لے لے وہ کیسا عدل ہوئے گا وہ کیسا عدالت دا تاجدار ہوئے گا صحابہ فرماتے نے کدے کدے ممبر تے آ کے عمر فاروق نے بیٹھنا تے کدے قمیض تے 12 پیوند ہوندے سن تے کدے 14 پیوند ہوندے سن زمین تے آپ دے قمیص مبارک تے جڑے ٹکڑے تے کپڑے نو اسی پیوند لائیے تے کپڑے دا لگانے ہیں وہ قمیص نو پیوند کپڑے دا نہیں سن لگاندے ٹاٹ دا لگاندے سن دور تو بھی نظر آندا سی
پر اس عمر فاروق نے ایک ٹاٹ دا لباس پہن کے کائنات وچ ایسا عدل قائم کر دیتا کہ گرامی قدر حضرات جدو یمن دے اندر حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نے گورنر بنا کے بھیجیا نا تے حضرت معاذ بن جبل نے چند سالہ دے بعد زکات تے جنہ صدقہ کٹھا ہویا نا وہ مدینے بھیجیا حضرت عمر فاروق نو. حضرت عمر نے دوبارہ آپ نے یمن بھیج کے فرمایا کہ یمن دا مال ایتھے نہ بھیج اوتھے دے غریباں چ ونڈ. انہاں عرض کیتی حضور ونڈاں کینوں کوئی زکات لین والا ہے ہی نہیں. اچھا نہیں بولے تسی سبحان اللہ. پورے یمن وچ ایسا عدل دا نظام ہے کہ زکات لین والا نظر نہیں آوندا تے یمن دی زکات مدینہ طیبہ آ رہی ہے تے آپ نے واپس بھیج کے فرمایا مدینے بھی زکات لین والا غریب کوئی اپنے پیسے اپنے کھول رکھو. آسی عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا نظام عدل گرامی قدر حضرات کے غریب نظر ہی کوئی نہیں آندا زکات لین والا نظر ہی کوئی نہیں آندا. ایتھوں تک آپ نے زکات دا نظام قائم کر دیتا کہ یمن دے امیر لوگ اپنے گھوڑیاں دی زکات لے کے آگے. حضرت معاذ بن جبل فرمان لگے بھائی شریعت دے اندر گھوڑیاں دی زکات نہیں ہوندی. انہاں کیا ہوندی یا نہیں ہوندی اساں کی کرنے نے پیسے تسی گھوڑیاں دی بھی زکات لیا کرو. حضرت عمر فاروق نے پیغام بھیجیا گیا جی گھوڑے جڑے اے مالے انہاں دے مال استعمال چ ایدے تے زکات نہیں کہ اسی زکات کیویں لئیے اے دینا چاہندے نے تے اسی بند بھی کرنے ہاں پھر بھی دیندے نے. آپ نے فرمایا دینا چاہندے نے لے لو پر زکات دا مال وکھرا رکھیا جنہاں دا مال وکھرا اے غریباں چ وکھرا ونڈیا جے تے او وکھرا ونڈیا جے. اتنے امیر ہو گئے حضرت عمر فاروق دے عدل دی وجہ تو لوگ گرامی قدر حضرات اپنے کپڑیاں تے پیبند 12 تے 14 جگہ لگے نے مدینے چ غریب کوئی نہیں. اپنے کپڑیاں تے 12 14 جگہ پیبند لگے نے. جدوں مصر فتح ہویا نا تے مصر دے پادریاں نے آکھیا کہ اساں چابی تہانوں نہیں دینی عمر نو بلاؤ اساں اپنے گرجا گھر دی چابی عمر نو دینی. حضرت عمر فاروق نے مدینے پیغام بھیجا کہ جی پادری کہندے نے چابی اساں اپنے گرجے دی عمر نو دینی. او امن تے حضور علاقہ تے فتح ہو گیا تے آؤ نہ ذرا توجہ نال نوجوانوں سنیا جی. عمر فاروق مدینے ٹرے مصر والے تے اپنے کو غلام نو فرماتے نے چلا مصر چلیے. ایک غلام تے ایک گھوڑا لیا تے ٹر پہ مصر والے. مدینہ طیبہ تو تھوڑی دیر گزرے نا دور تے آپ اپنے غلام نو فرماتے نے چلو ہن میں بڑا بیٹھ لیا ہن سواری تے تو بیٹھ تے واگا پھڑ کے میں چلنا. غلام نے عرض کیتی لجپال تسی خلیفہ تے میں پھر بھی غلام ہاں. آپ نے فرمایا تو میرا غلام ہے میں بھی کسی دا غلام ہی ہاں نا. بیٹھ جا تو گھوڑے تے. آپ نے غلام نو گھوڑے تے بٹھایا. ہن تھوڑا تھوڑا فاصلہ 2-3 میل غلام بیٹھدا 2-3 میل حضرت عمر فاروق بیٹھتے نے. جدو آیا نا مصر نیڑے تے پادری لکھاں لوگ حضرت عمر دی زیارت کرن واسطے او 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 آ کے مصر دی سرحد تے کھلوتے تے حضرت عمر فاروق جدو مصر دے قریب گئے نا تے گھوڑے تے بیٹھن دی واری آ گئی غلام دی. انہیں عرض کیتی حضور ہن نواں علاقہ فتح کیتا کوئی روب شوب بھی پانا کہ انج کرو کہ سواری تے ہن تسی میری واری بیٹھ جاؤ تے واگا میں پھڑنا. آپ نے فرمایا جے تے میں ہن بیٹھ گیا نا تے عمر دی عدل دی چادر تے داغ لگ جانا ہے. فرمایا واری تیری ہے بیٹھے گا بھی تو ہی. غلام نے سواری تے بٹھا کے جڑے ویلے عمر فاروق واگا پھڑ کے مصر داخل ہوئے او پادری مصر دے باہر باؤنڈری لائن تے بارڈر تے کھڑے نے. او سمجھے کہ جڑا سواری تے بیٹھا او عمر آ رہا ہے. انہاں دا خیال ایسی عمر آوے گا بڑے جاہو جلال والا شہنشاہ آوے گا تے لکھاں دی فوج لے کے آوے گا. لوگاں نے ویکھیا پھٹے پرانے کپڑیاں والے دونوں آ رہے. او غلام دے قدم پہ چومدے نے تے غلام اپنے پیر ہٹا کے کہندا نا نا او میں تے غلام ہاں عمر تے ہوے جن نے باگاں پھڑیاں عمر ہوئے جن نے باگاں پھڑیاں. پادری حیران رہ گئے کہ عمر ہے جڑا ادھی دنیا دے شہنشاہ دے بادشاہ جڑا ساڈے بھائی لکھ مربع میل دا کلا ہی وارث سی انہاں سونے دی ہار بنا کے عمر فاروق دے گلے تے پاون لگے. عمر فاروق نے سونے دے ہار ہٹا دیتے تے آپ نے فرمایا نا نا اے عزتاں مینوں دنیا دے کپڑے تے سوٹاں تے زیوراں دے نال نہیں ملیاں. اے عزتاں مینوں محمد عربی دی غلامی نال ملیاں. فرمایا مینوں سونے دے دی لوڑ کوئی نہیں میرے گلے تے محمد دی غلامی دا پتہ ہی بڑا